السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں۔ اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں۔ اقرا وائس، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کہ یا اللہ جے 313 نہ رہے تے پوری زمین تے رب تینوں بھی کسے نہیں کہنا۔ اللہ جے 313 نہ رہے تے رب تینوں بھی کسے نہیں کہنا۔ کیا ٹھاٹھایا ہونا جدوں ابو بکر نے چادر پھڑ لئی، پیاریا ہن بس کر، گل منی گئی ہے۔ مومن دی فراست ہے نا جی، صداقت دا شیشہ صاف سی نا۔ کہن لگے پیارے اینا نہ کھپو، انہیں آنسو نہ گراؤ، کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپ جاتے ہیں، کسی کا عمر بھر کا رونا یوں ہی بیکار جاتا ہے۔ پیارے تیرا آنسو کو تھوڑا قیمتی ہے، تیرے پیارے پیارے آنسو جو جڑیاں بن کے آ رہی نے، محبوب عرش والا راضی ہو گیا ہے، انہیں پریشان نہ ہو، مینوں یقین ہے دعا منی گئی ہے، امداداں آ گئی نے، امداداں اللہ پاک نے کیا محبوب جی اذ تقول للمؤمنین أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُنْزَلِينَ۔ اللہ پاک نے کیا محبوب جی کوئی پرواہ نہ کرو، جے تواڈے بندے ساتھ نہیں دین گے، جے ادھر مشرک بہتے نے تے میریاں فوجاں بھی بے شمار نے، انی پرواہ کوئی نہیں، میں آسمان تو ملائکہ بھیج دیاں گا، میں 3,000 کل دیتا ہے، تیرے ہر نال 1000 بندہ ترے گا، 1000 نوری ٹرے گا، جے 2 ہتھیار نال رہے، جے فوجی اے ہو جے رہے، دھیان میرے والا فوجیو ترنگا لین والو سن لو، جے 2 ہتھیار نال رہ کیڑے بلا ان تصبروا وتتقوا، بلا ان تصبروا وتتقوا، جے میرے محبوب جی تیرے نال دے ڈٹے رہے تے میتھوں ڈر دے رہے، سبحان اللہ، یہ 2 ہتھیار کول ہون، تیجی ہوے کلاشنکوف، 2 ہتھیار اگر نہ ہون تے کلاشنکوف کسے کم نہیں۔ گل سن دھیان نال، پاکستان دے فوجیاں کول اسلحہ ہے پر دجے 2 ہتھیار نہیں گے کیڑے، بلا ان تصبروا وتتقوا۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب جی جے اے 2 ہتھیار قائم رہے تے میں پھر خوش ہو کے 5000 ہور کل دیاں گا، جنہاں کول 2 ہتھیار ہون، ایک تقوی دا ہتھیار، ایک مستقل مزاجی دا ہتھیار، اللہ فرماندے نے میں یہو جہاں نوں ذلیل نہیں کردا۔ ایک تھان تے عجیب ہی انداز قرآن نے بولیا، ایتا اگے آئی جا رہی ہیں، ایک عجیب انداز ہے، اللہ پاک نے کیا مومنو مجاہدو موحدو وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا۔ اگر تسی پکے رہے متقی بن کے رہے، انہاں مشرکان دے دا تانوں نقصان نہیں پہنچا سکدے، سبحان اللہ۔ نوجوان غور فرما، جتھے اسلحہ دی لوڑ ہے اور تے نال تقوی تے مستقل مزاجی دی بھی لوڑ ہے، لوٹیاں نو کدی امداد نہیں ملدی، بولو لوٹیاں نو، اب بولو دے صحیح، ایک لاہوروں مولوی بولیا ہے،
جن نے جماعت نو تباہ کرن دا منصوبہ بنایا ایڈا ک مولوی ہر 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 ہانڈی دا چمچا وہ آندا میں جمعیت اہل حدیث لوٹیاں والے ہووے وہابی تو ہووے لوٹیاں نال ہاں جی میں عرض کرنا اب بات سننی دھیان نال اللہ پاک نے فرمایا ہے وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا جے دو ہتھیار کولوں اینا پلے بنے تسی آندے نا ماڑے ہیں دو ہتھیار کولوں آندے ہو تھوڑے ہیں آ گلاں یاد کرو دو ہتھیار کولوں ایک عزم بالجزم پختہ صبر اور دوجا ہتھیار تقوی جو دو ہتھیار کولوں یہ خوہ سٹن والے بھی معافی منگ بیندے نے نہ ثابت کرا جو مرضی کریں جنہوں نے طاقتاں مکھائیاں ہوں وہ بھی انج کر دینے آ قرآن آندا ہے اللہ پاک نے کیا ہے قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فعافنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون قالوا أئنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي إنه من يتقي ويصبر اللہ پاک دا قرآن کہہ رہی آئی ایک قرآن نو جوڑ میں دینا تے سمجھ تو جائی اللہ پاک نے کی فرمایا جو تخت تے بیٹا جیلوں نکل کے نبی یوسف وزیر خزانہ بنے ہوئے نے دانے ورتارے نے تے پرا کے کی آنے نے اے عزیز مصر ساڈے گھر قحط نے بڑا کچھ کیتا ہی بچے پریشان نے ساڈیاں بوریاں پر دے تے پیسے بھی تھوڑے نہیں پونجی بھی تھوڑی بوریاں پر دے تے جے نہیں جی کردا بوری پر نو پہ تھوڑے ویکھ کے تے وتصدق علینا یہ دا ترجمہ کرا کی کرا آندے نے وتصدق علینا ساڈے تے صدقہ ہی کر دے اے میرے رب دیاں قدرتاں ککھ اڈ دے لکھاں وتیاں دے بس پھر ہنیر سویرے دا اے دولت آندی دس دی اور سبنا نوں بن جاندی کان بنے رہندا او جد مالک قبری او جاندے نی در وجدائی وسندے ڈیرے دا جا کاموں کی جا لاہور جد مالک قبری او جاندے نی در وجدائی وسدے ڈیرے دا او جد واسا کاواں او کرنا ہی کی چائی محل اچیرے دا میں تیرے اللہ پاک دے قرآن تے غور کرنا بچیاں دی محبت وال تعجب نہ کر تم ہی پیار کر بابے ہو تہاڈی مہربانی انہاں بچیاں تے شفقت دا ہاتھ رکھو غصے دی اکھاں نال نہ ویکھو اے تہاڈی کمائی ہے دین دی کمائی ہے اللہ پاک کہہ رہے نے اپنے کول میں گلاں نہیں جوڑ رہا رب فرماندا ہے وتصدق علینا ٹھیک ہے نا ہیں ایتھے نہیں امید بڑھاپے دی نہ رہنا ایمان جوانیاں دا وجہ میں چھاڑ دی تھوڑی آگئی رہا ایتھے نہیں امید بڑھاپے دی نہ رہنا ایمان جوانیاں دا
اور نہیں نت نت ترائیاں او کڑیاں دے نہ میلا قسمت دیاں ہانیاں دا اور راتاں دی سخت اندھیری دے وچ کی سپنا سی موجاں مانیاں دا میں صدقے جاواں آگے بھرا کی کہہ رہے نے الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ذات گرامی تھے حضرات سب تو بہتر انسان وہ ہے جو اپنے وقت دی قدر کرے وقت دی قدر اور حالات دا مقابلہ وقت دی قدر حالات دا مقابلہ حق دی خاطر اور پھر مایوس نہ ہونا اور غافل نہ ہونا یہ چار چیزاں انتہائی ضروری ہیں حالات کیسے بھی ہون حالات بگڑے ہوئے ہون حالات صحیح ہون یہ بات یاد رکھو کہ جو انسان مبلغ عالم غیر عالم کوئی بھی کلمہ کو جو وقت دی قدر نہیں کرتا وہ کدی اللہ دے ہاں مقبول اور پسندیدہ نہیں ہو سکتا اسی طرح جو آدمی حالات نو سدھارن دی کوشش نہیں کرتا بعض اوقات جماعت اندر ورکر ایسے ہوندے نے جڑے ایویں بدل ہو جاندے نے کئی مبلغ ایسے ہوندے نے جو بدل ہو کے مایوسی دا شکار ہو کے غافل ہو کے لوگاں نو ہدایت دے قریب نہیں لیاوندے وہ مجرم نے جو میں عرض کر رہا غور فرماؤ اس واسطے
دور کوئی بھی ہوئے، حالات کوئی بھی ہوں، کدی یہ بندہ نہ سوچے کہ میرے وسائل کٹنے، میرے کو ضروریات یا اشیاء کٹنے، میں کیویں مقابلہ کراں باطل دا۔ باطل دا مقابلہ تسی نہیں کر سکتے، باطل دا مقابلہ حق والا کروا کے چھڑتا ہے۔ اور یہ بات نوٹ کر لو تاکہ قرآن پاک دی تلاوت کی جائے، اس بات نو یاد کر لو حقیقتاً کہ حق وسائل دا محتاج نہیں۔ بعض اوقات جماعت اندر ورکر جلد باز ہو جاندے نے، دل برداشتہ ہو جاندے نے، جی جماعت تے حق ہے پر ساڈے کول وسائل کوئی نہیں، لہذا اسی کمزور ہاں۔ یہ اتنی پیاری گل ہے کہ جہان تے کوئی بری گل نہیں۔ کلا نبی ابراہیم علیہ السلام نہ کوئی جنرل سیکرٹری، نہ کوئی خزانچی، نہ ادو یوتھ فورس، نہ ادو مقابلے واسطے کوئی اسلحہ، کوئی گل نہیں، تے کلا ہی حق تے سی۔ تے اللہ پاک نے صاف کیا ہے کہ ان ابراہیم کان امتا، اللہ فرماندے نے میرے محبوب جی میرا ابراہیم کلا ہی سواد اعظم ہے، کلا ہی جماعت ہے، کلا ہی جماعت ہے۔ ساری امت وچ کر کر لڑائی پئی تے ایک بندے نے کلمہ پڑھیا۔ گل سن لو، ایک آدمی نے کلمہ، قرآن نے کیا فآمن لہ لوط، ایک کوئی آدمی نے کلمہ پڑھیا اور وہ بھی نبی بن گیا، لوط علیہ السلام۔ یعنی ساری امت وچوں، ساری بستی وچوں، ساری قوم وچوں ایک آدمی نے کلمہ پڑھیا ہے، لیکن تاریخ دس گئی ہے کہ ابراہیم نبی کامیاب ہے۔ یہ گل نوٹ کروا دو۔ حق جڑا حق اپنا راہ انج بناوندا ہے جویں سیلاب اندر پانی اپنا راہ بناوندا ہے۔ سیلاب اندر پانی آ جائے تو کئی دا محتاج نہیں، کسے دا محتاج نہیں کہ کئی نہ پرا راہ ٹھاؤ، وہ اپنا راہ آپ بناوندا ہے۔ انہیں تاں تے کیا ہے اوندا یریدون ان یطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ، ٹھیک ہے نا، ولو کرہ الکافر، کافر برا بھی جانن ایک دیوا جل کے رہے گا۔ تو معلوم ہویا کہ حق اور باطل دی کشمکش جڑی ہے یہ جاری ہے، یہ کوئی پرواہ نہ کرو۔ اللہ دے فضل و کرم نال وقت دی قدر کرو، گھڑیاں دی قدر کرو، دنوں دی قدر کرو۔ جڑا ہن وقت گزر گیا نا یہ واپس نہیں ہونا۔ زمانے تین نے، ماضی، حال، مستقبل۔ جڑا زمانہ گزر گیا ہے وہ نہیں ہونا، جڑا گزر رہا او دے بارے پتہ نہیں کنا ہے، مستقبل دی خبر نہیں ہے کنا۔ تے جوانو وقت دی قدر کرو، صحت مندو وقت دی قدر کرو، اقامت تو گھر کم کرنے والوں مسافری تو بچ کے وقت دی قدر کرو، دولت مندو وقت دی قدر کرو، جنہاں کو چار پیسے نے پیسے دی قدر کرو، وقت دی قدر کرو۔ عجیب بات ہے، ایویں نہیں کیا مولانا حالی نے ترجمہ کیتا ہے قرآن نبی پاک دی حدیث دا، کہندے نے غنیمت صحت، غنیمت صحت علالت سے پہلے، غنیمت صحت علالت سے پہلے، فراغت مشاغل کی کثرت سے پہلے، غنیمت صحت، وقت نہ ضائع کر، غنیمت صحت، یہ صحت رب دی نعمت ہے، غنیمت صحت علالت سے پہلے، فراغت مشاغل کی کثرت سے پہلے، اقامت مسافر، اقامت مسافر کی رحلت سے پہلے، اقامت مسافر
کی رحلت سے پہلے جوانی بڑھاپے کی زحمت سے پہلے اقامت مسافر کی رحلت سے پہلے اقامت مسافر کی رحلت سے پہلے جوانی بڑھاپے کی زحمت سے پہلے اور فقیری سے پہلے غنیمت ہے دولت کرنا جو کر لو تھوڑی ہے مہلت کچھ وقت کی قدر ہونی چاہیے اہل حدیثوں اور اہل حدیث یوتھ فورس اور بزرگوں اج وقت کی قدر کرو زمین تواڈے حق وچ ہموار ہے اج اللہ پاک دا فضل ہے دنیا دی اہل حدیث دیاں پالیسیاں صحیح نے دنیا کہہ رہی ہے اہل حدیث دی سوچ بہتر ہے اہل حدیث دی سیاست بہتر ہے دنیا لوہا من گئی ہے مرکزی جمعیت دے جھنڈے گھڈے جا رہے ہیں جھوٹ فور دیاں محنتاں اللہ قبول فرمائے گا میں تواڈے اگے منت کرنا اج وقت دی قدر کرو مایوس نہ ہوو غافل نہ ہوو غفلت بڑی بری چیز ہے اللہ پاک نے تاں کیا ہے اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ پاک فرماندے نے لوگ عجیب نے حساب بھی قریب ہے دے پھر بھی غافل نے دے اراض کردے نے میرا نبی 24 گھنٹے دین دا کم کرنے والا اللہ نے میرے مصطفیٰ نو کیا ہے اور در یتیم نو کیا ہے اور سراج منیر نو کیا ہے اور لوگوں بڑی محبت نال کیا ہے اللہ پاک نے کیا میرے پیاریاں ولا تکن من الغافلین اے میرے محبوب جی تسی غافل نہیں ہونا یہ دو بیماریاں بڑیاں بریاں نے ایک مایوس ہونا ایک غافل ہونا جڑا نوجوان مایوس بھی نہ ہوئے جڑا بزرگ مایوس بھی نہ ہوئے جڑی میری بہن عزیزہ میرے بزرگ سارے مایوس بھی نہ ہون اور غافل بھی نہ ہون یہ دو بیماریاں باہر کڈ دین ایک تیار کر لین کہ اس ملک وچ اللہ دا قرآن نافذ کروانا ہے نبی دی حدیث دا اور چرچا ہو کے رہنا ہے یہ دو بیماریاں ایک مایوسی دی بیماری ایک غفلت دی بیماری تسی دور کر دو اللہ کامیاب کر کے رہے گا انشاءاللہ اللہ پاک دے فضل و کرم نال لوگ سوچ رہے نے کہ سانو او جماعت لبے جڑیاں کہانیاں نہ سنائے سانو او جماعت لبے جڑی جھوٹ نہ بولے سانو او جماعت لبے جدی سیاست گندی نہ ہوئے سانو او جماعت لبے جڑی صرف قرآن پڑھے تے نبی پاک دا فرمان پڑھے دنیا لب رہی ہے نوجوان ڈھونڈ رہا ہے نوجوان متلاشی ہے ذرا بالکل تیار ہو کے رہو انشاءاللہ اللہ پاک نے فرمایا ہے جدوں باطل بڑے غصے وچ آیا آ گل سننی دھیان نال کدی کدی باطل گرم ہو جاندا ہے باطل بہت کچھ کردا ہے ایک کئی مقام تے میں آیت پڑھنا جڑا محبت دی گل ہے تانوں جوش دوان دی گل ہے پیار دی گل ہے اللہ پاک نے کیا ہے وقال الذين كفروا وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا اللہ پاک نے فرمایا ہے ہر دور دے مشرک نے ہر دور دے بدعتی نے ہر دور دے باطل نے ہر دور دے جھوٹے نے ہر دور دے بدبخت نے ہر دور دے غلیظ نے وقال الذین کفروا ہر دور دے پلیت مشرک نے کی کیتا ہے لرسولہم نبیاں نو کی آکھیا ہے رسولاں نو کی آکھیا ہے لنخرجنکم من ارضنا
ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਆਪਣੀ ਬਸਤੀ ਚੋਂ ਕੱਢ ਦੇਣਾ ਹੈ, ਆਪਣੇ ਮੁਹੱਲੇ ਚੋਂ ਕੱਢ ਦੇਣਾ ਹੈ, ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ 'ਚ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦੇਣਾ। ਜੇ ਰਹਿਣਾ ਤੇ ਸਾਡੀ ਸ਼ਰਤ ਕੀ ਹੈ? ਆਉ ਲਤਾਉ ਦੁਨਾ ਫੀ ਮਿਲਤਿਨਾ, ਸਾਡੇ ਦੀਨ ਵੱਲ ਆ ਜਾਓ, ਸਾਡੇ ਦੀਨ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰ ਲਓ। ਤੇ ਜੇ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੇ ਅਸਾਂ ਕੱਢ ਦੇਣਾ ਆਪਣੇ ਮੁਹੱਲੇ ਚੋਂ, ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਚੋਂ, ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਚੋਂ। ਅੱਲਾਹ ਨੇ ਆਖਿਆ ਨਬੀਓ गाफिल नहीं होना, मायूस नहीं होना, हाल चलाते रहो। अल्लाह ने फिर वही किवें कीती? फरमांदे ने फअौहा इलैहिम रब्बुहुम लनुलिकन्न ज़ालिमीन वलनुस्किनन्नकुमुल अर्ज़ा। अल्लाह पाक ने वादा फरमाया है, ए मेरे नबियो डट जाओ, डट जाओ, मेहनत करो, बात लगे खलो जाओ, डरो ना, मैं इन्हों हलाक कर दियांगा ते तानू जमीन पूरी अता कर दियांगा। अल्लाह ने वादा फरमा लिया उन्हां कौमां दी खातर जड़ियां कौमां एहसासे कमतरी दा शिकार नहीं हुंदियां। कदे कदे एवें नौजवान कह दिंदे हो जमीयत की करदी पई है, अमीर की करदा पिया है, फलां आदमी की करदा पिया है, जमात कुछ नहीं करदी पई। झूठ बोलते हो, तुसी खुद कुछ नहीं करते पे। नारे तकबीर, अल्लाह तेरा मीर, तेरा मीर, तकबीर, तकबीर, तेरा मीर, तेरा मीर, तकबीर, तकबीर। हो या तलवार हो, मीर हो, तीर हो या तलवार हो, तलवार हो या तीर हो। माशाअल्लाह माशाअल्लाह, गल की है, तुसी घबराना नहीं। ये बहुत गलत बात है कि कदी आंदे हो मौलवी जी तुहाडे वर्गे मेरे वर्गे असी की करना है। साथिया मैनू इन्नी गल दस दिओ, क्या जमात दे वर्कर तत्तियां कोलियां ते तड़फन नहीं दे सन? जमात दे वर्कर और तुसी उन्हां वर्करां दी जुत्ती जैसे नहीं माफ करना मैनू। गले करने वालों, शिकायत करने वालों, जमात दे वर्कर तत्तियां कोलियां ते तड़फ रहे सन। क्षमा जल्दी आ रही सी, दीवाने तड़फ रहे ने, इमाम कायनात कोलों गुजर रहे ने, कोलों गुजरे। अज दा वर्कर हुंदा आंदा मैं एदा कलमा पढ़ा, मैं एदे मगर लगा। ये नबी पाक आंदे ने रब मेरे मगर है, मैं रब नाल आ गल है कोई? असी मार खा रहे हैं, साडा हाल देखो। और एक कोलों गुजरे जा रहे ने, क्षमा जा रही है, परवाने जलते पे ने। इमाम कायनात ने एक बात कही, तारीख से भी रहा मौलाना रब्बानी साहब अहले दिल ने, माशाल्लाह जी शऊर ने, नौजवान बेहतरीन खतीब ने, हाफिज सरदार साहब ने, हाफिज साहब ने, अमीनुर रहमान साहब ने, दीगर रफाका ने। पर सुन लो उलमाए कराम तशरीफ फरमाओ, कितनी प्यारी बात सुनन दे काबिल। इमाम कायनात दी जबान तो अल्फाज निकले, इस बेरू दा की माना? सबर पूरा नहीं माना। इस बेरू दा माना पक्के रहो, अपने मौकफ तो हटो ना। तत्तियां कोलियां दे दाने वांगू पुजन दे ने। अब्बू भी पुज रहा है, अम्मी भी पुज रही है, बेटा भी पुज रहा है। इमाम कायनात फरमाते हैं, इस बेरू या आला यासिर, ए आले यासिर पुख्ता हो जाओ, पक्के रहो, डटे रहो। मैंने दर्द हो रही है बहरहाल। फ़इन्ना मौइदकुमुल जन्नह, मैं तुहाडे नाल जन्नत दा वादा करना। अज दा वर्कर हुंदा की गल्लां करदा,
ایک ورکر نے ماڑا جا شکوے دا اظہار کیتا، تاریخ پڑھی ہوئی ہے، ایک ورکر نے وڈی ماڑا جا اظہار، جدوں ویکھیا تے ساری کنڈ کہ چرگ پے ہوئے تے کہندا ساڈا انجی حال رہنا، اسی انجی کرنا، سانو انجی مار پانی۔ کیوں بھائی کدی قربانی چ بولی کتا نہیں آیا؟ کتا کڈا بھی پلیا ہوئے، موٹا چربیا ہوئے، او دے مقابلے ٹیڈی بکرا ہوئے، ٹیڈی بکرے دی قربانی ہے، بولی کتے دا کچھ نہیں۔ کسے انسان دی قربانی ہوتی آ کے کہہ رہے نے حضرت جی ساڈے نال انجی ہونا ہے۔ آپ نے غصہ کیتا، تسی لے کے جاؤ شکایت جماعت دے بزرگاں کول، اور جماعت دے بزرگ غصہ کر لین تو دفتر ہی چھڑ دینا ہے۔ تو کہنا بھائی جی ساجد میر کول گئے ہیں، مساوا دھیان نہیں کرتا، بڑا امیر ویکھو اسی کہے دے کہانی آ، سبحان اللہ، واہی رہا صدقے جمع تواڈے کتھوں لبے ہن تحفے نیاب، گہرے نیاب۔ ہاں جی حضرت سننا دھیان نال، کہندا پیارے یہ ہوئی ہار رہنا۔ حضور غصے نال فرماندے نے تو کالا پی گیا ہے تے تو پہلے امتیاں دے صحابیاں نبیاں دے صحابیاں دے چمڑے کنگھی نال لائے گئے، تتیاں تیل دے کڑائیاں جو ساڑے گئے، پنے گئے، تے قرآن نے آکھیا ام حسبتم ان تدخلوا الجنۃ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء زلزلوا اے ماضی مجہول ہے، زلزلوا ہلائے گئے، انہاں دے پیر اکھڑ گئے، صحابہ دے پیر بھی اکھڑ گئے، اس وقت دے نبی دے پیر بھی اکھڑ گئے، حتی یقول الرسول والذین آمنوا معہ، یہاں تک کہ نبی نے بھی کیا، او دے ساتھیاں نے بھی کیا، متی نصر اللہ، اللہ تیری امداد کدوں بوڑے گی؟ اللہ نے فٹ کیا، الا خبردار کالے پنڈے پہ ان نصر اللہ قریب، اللہ دی امداد تواڈے قریب آ چکی ہے۔ اہل حدیث نے لاہوروں کشمیر دے امداد دی خاطر ہر مہینے دی 5 تاریخ مرکزی جمعیت اہل حدیث 106 راوی روڈ لاہور تو قافلے بھیج رہے ہیں تاکہ کشمیر کے اندر تہلکہ مچ جائے کہ اہل حدیث آ چکے ہیں اور حق و باطل دی تمیز کرا کے رہن گے۔ جمعیت اہل حدیث اللہ پاک دے فضل و کرم نال، اللہ پاک دے فضل و کرم نال کہہ دو انشاءاللہ
ہاں جی حضرت ذرا چند باتاں سننے جاؤ. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اور میرا جی کردا ہے یہ تھوڑے جے دکھڑے جلدی پھول دواں انہوں گلاں نوں یاد رکھ ذرا. اگر تیرے نال انسان نہیں چلن گے اللہ دیاں کلیاں ہواواں چل پین گیاں. یہ انسان ساتھ نہیں دین گے او دیاں بجلیاں تیریاں خادم بن جان گیاں. یہ انسان تیرے نال نہیں چلن گے درختاں دے رخ تیرے وال مڑ جان گے. یہ انسان تیرے نال نہیں چلن گے یہ انسان تھوڑے ہون کہ او دے کول امداد دے بڑے بہانے نے او دے امداد کرن جاندا ہے او دے طریقے بڑے مختلف نے. یہ 313 نے کیا اسی اللہ تھوڑے ہی پر ہاں تیرے ہاں. ہاں تھوڑے پر ہیں تیرے ہاں تھوڑے پر ہاں بھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا. میرے نبی لیڈر نے کی فرمایا فلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا. جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں. میں صدقے جاواں امام کائنات در یتیم ہاتھ کھڑے کر کے خیمے چ بیٹھے ہوئے نے تے 313 نال نے. بندیاں دی کمی ہتھیاراں دی کمی وسائل دی کمی تے نبی پاک نے آکھیا یا اللہ ہیں تے تھوڑے پر تیرے نے کسے غیر دے نہیں. کسے غیر اگے چکن دے عادی غیر نو داتا کہن والے غیر نو مشکل کشا کہن والے غیر نو غوث کہن والے غیر دے نام دی نظروں نیازاں پکان والے اج نہ زندہ رہے آ دعائی پیار دی انو عقیدت لاڈلی دعا. اے نا ذرا یہ بڑا ہی لاڈ ہے لاڈ بڑا ہے تے پھر اللہ نال بندے پیارے لاڈ کردے ہوندے نے نا بڑا ہی لاڈ ہے کی کہ یا اللہ جے 313 نہ رہے تے پوری زمین تے رب تینوں بھی کسے نہیں کہنا. اللہ جے 313 نہ رہے تے رب تینوں بھی کسے نہیں کہنا. کیا ہی ٹھاٹھایا ہونا ہے جدوں ابو بکر نے چادر پھڑ لئی پیاریا ہن بس کر گل منی گئی ہے. مومن دی فراست ہے نا جی صداقت دا شیشہ صاف سی نا. کہنے لگے پیارے اینا نہ کھپو انہیں آنسو نہ گراؤ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپ جاتے ہیں. کسی کا عمر بھر کا رونا یوں ہی بیکار جاتا ہے. پیارے تیرا آنسو کو تھوڑا قیمتی ہے. تیرے پیارے پیارے آنسو جو جڑیاں بن کے آ رہی نے محبوب عرش والا راضی ہو گیا ہے. انہیں پریشان نہ ہو مینوں یقین ہے دعا منی گئی ہے. امداداں آ گئی نے امداداں. اللہ پاک نے کیا محبوب جی اذ تقول للمؤمنین أَلَنْ يَكْفِيَكُمْ أَنْ يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُنْزَلِينَ. اللہ پاک نے کیا محبوب جی کوئی پرواہ نہ کرو جے تواڈے بندے ساتھ نہیں دین گے جے ادھر مشرک بہتے نے تے میریاں فوجاں بھی بے شمار نے. انی پرواہ کوئی نہیں. میں آسمان تو ملائکہ بھیج دیاں گا. میں 3,000 کل دیتا ہے. تیرے ہر نال 1000 بندہ ترے گا 1000 نوری ترے گا. جے 2 ہتھیار نال رہے جے فوجی اے ہو جے رہے. دھیان میرے وال فوجیو ترنگا لین والو سن لو جے 2 ہتھیار نال رہ کیڑے بلا ان تصبروا وتتقوا بلا ان تصبروا وتتقوا. جے میرے محبوب جی تیرے نال دے ڈٹے رہے تے میتھوں ڈردے رہے. سبحان اللہ. یہ 2 ہتھیار کول ہون تیجی ہوے کلاشن کوف
دو ہتھیار اگر یہ نہ ہون تے کلاشنکوف کسے کم نہیں. گل سنتے اندر پاکستان دے فوجیاں کول اسلحہ ہے پر دجے دو ہتھیار نہیں گے کیڑے. بلا ان تصبروا وتتقوا. اللہ پاک نے فرمایا میرے محبوب جی جے اے دو ہتھیار قائم رہے تے میں پھر خوش ہو کے 5000 ہور کر دیاں گا. جنہاں کول دو ہتھیار ہون، ایک تقوی دا ہتھیار، ایک مستقل مزاجی دا ہتھیار. اللہ فرماندے نے میں یہو جہاں نوں ذلیل نہیں کردا. ایک تھان تے عجیب ہی انداز قرآن نے بولیا، ایسا اگے آئی جا رہی ہیں. ایک عجیب انداز ہے. اللہ پاک نے کیا مومنو مجاہدو مواہدو وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا. اگر تسی پکے رہے متقی بن کے رہے انہاں مشرکاں دے دا تانوں نقصان نہیں پہنچا سکدے. سبحان اللہ. نوجوان غور فرما، جتھے اسلحہ دی لوڑ ہے اور تے نال تقوی تے مستقل مزاجی دی بھی لوڑ ہے. لوٹیاں نو کدی امداد نہیں ملدی. بولو لوٹیاں نو، اب بولو دے صحیح. ایک لاہوروں مولوی بولیا ہے جن نے جماعت نو تباہ کرن دا منصوبہ بنایا. ایڈا ک مولوی ہر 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 ہانڈی دا چمچا وہ آندا میں جمعیت اہل حدیث لوٹیاں والے ہووے بھابی تو ہووے لوٹیاں نال. ہاں جی میں عرض کرنا اب بات سننی دھیان نال. اللہ پاک نے فرمایا ہے وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا. جے دو ہتھیار کولوں اینا پلے بنے تسی آندے نا ماڑے ہیں، دو ہتھیار کولوں آندے تھوڑے ہیں. آ گلاں یاد کرو. دو ہتھیار کولوں ایک عزم بالجزم پختہ صبر اور دوجا ہتھیار تقوی. جو دو ہتھیار کول ہون تے خوہ سٹن والے بھی معافی منگ بیندے نے. نہ ثابت کراں جو مرضی کریں. جنہاں نے طاقتاں وکھائیاں ہون وہ بھی انج کردے نے. آ قرآن آندا ہے اللہ پاک نے کیا ہے قالوا یا ایھا العزیز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوفنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون. قالوا أئنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي إنه من يتق ويصبر. اللہ پاک دا قرآن کہہ رہی آئی ایک قرآن نو جوڑ میں دینا تے سمجھ تو جائیں. اللہ پاک نے کی فرمایا جو تخت تے بیٹا جیلوں نکل کے نبی یوسف وزیر خزانہ بنے ہوئے نے دانے ورتا رہے نے تے پرا کے کی آنے نے اے عزیز مصر ساڈے گھر قحط نے بڑا کچھ کیتا ہی بچے پریشان نے ساڈیاں بوریاں پر دے پیسے بھی تھوڑے نہیں پونجی بھی تھوڑی بوریاں پر دے جے نہیں جی کردا بوری پر نو پہ تھوڑے ویکھ کے تے وتصدق علینا. یہ ترجمہ کراں کی کراں آندے نے وتصدق علینا ساڈے تے صدقہ ہی کر دے. اے میرے رب دیاں قدرتاں کھ اڈ دے لکھاں وتیاں دے بس پھر ہنیر سویرے دا
اے دولت آندی دسدی اور سبنا نوں بن جاندی حکام بنے رہندا اور جد مالک قبری اور جاندے نی در وجدائی وسدے ڈیرے دا جا کاموں کی جاؤ لاہور جد مالک قبری اور جاندے نی در وجدائی وسدے ڈیرے دا اور جد واسا کاماں اور کرنا ہی کی چائی محل اچیرے دا نعرہ تکبیر جب تک سورج چاند رہے گا شہدائے اسلام میں تیرے روحانی فرزند زندہ ہے علامہ تیرے روحانی فرزند زندہ ہے اللہ پاک دے قرآن تے غور کرنا بچیاں دی محبت وال تعجب نہ کر تم ہی پیار کر بابے ہو تہاڈی مہربانی انہاں بچیاں تے شفقت دا ہاتھ رکھو غصے دی اکھاں نال نہ ویکھو اے تہاڈی کمائی ہے دین دی کمائی ہے اللہ پاک کہہ رہے نے اپنے کولوں میں گلاں نہیں جوڑ رہا رب فرماندا ہے وَتَصَدَّقُ عَلَيْنَا ٹھیک ہے نا ٹھیک ہے نا ہیں ایتھے نہیں امید بڑھاپے دی نہ رہنا ایمان جوانیاں دا وجہ میں چھاڑ دی تھوڑی آگئی ہے ایتھے نہیں امید بڑھاپے دی نہ رہنا ایمان جوانیاں دا اور نہیں نت نت ترنجاں اور کڑیاں دے نہ میلائی قسمت دیاں ہانیاں دا اور راتاں دی سخت اندھیری دے وچ کی سپنا سی موجاں مانیاں دا میں صدقے جاواں آگے پرا کی کہہ رہے نے وَتَصَدَّقْ عَلَيْنَا ساڈے تے صدقہ ہی کر دے سانو خیرات دے دے تے اسی دعا بھی کرنے ہاں دعا آنے نا مول جزاک اللہ بولو دے صحیح نا اسی دعا بھی کرنے ہاں ان اللہ یجزی المتصدقین تے تانوں اللہ جزا دے گا نبی یوسف نے آکھیا مثال کیوں دیتی ہے وابیو جے مواہد خوب جے دیگا تخت تے بہ سکدا ہے تے تسی دل برداشتہ کیوں ہوئے ہو تہاڈوں یہ حق نہیں چاہیے تہاڈی تاریخ ہی نہیں ہے یہ تاریخ لوٹیاں دی ہے تہاڈی تاریخ ہے ہی نہیں ہے دل برداشتہ ہونا ہاں جی اس تاریخ نو پھاڑ دو لوٹے بننا غلیظ تاریخ ہے مستقل پیر رکھنا اعلیٰ تاریخ ہے نبی یوسف نے پوچھا دانے جنے مرتے پر یار ایک تے گل دسو اکھے کیڑی تساں یوسف نال کی کیتا تے او دے بھرا نال کی کیتا اگے جا کے ظالمون بھی نہیں آکھیا کافرون بھی نہیں آکھیا آکھیا جاہلون جدوں تانوں پتہ نہیں سی کی کیتا جے اور سارے ویکن لگ پے اے کون ہے یہ کس طرح اولاد ہو گئی پتہ لگا ہویا کی کدوں گل چھڑی سی اتنے بندہ تیجا کو نہیں سی یوسف سی جی اسی سا اسی ایتھے کھڑے ہیں انہوں کیوں پتہ لگ گیا انہوں لایا گویر ذرا پردیوں باہر نکل گئے یوسف قالوا انک لانت یوسف تو سگوں یوسف دے نہیں سیاست دانو طریق لکھ لو اینو آندے جے سیاست اینو سیاست آندے جے کھے تہاڈی سیاست ہے رہو سیاست نو گندے ہو تہاڈی سیاست ہے جڑا آگے آوے اور دوجے کو ویر نہیں آوے سیاست سکو رب دے قرآن چون ہن جڑا آگے آ دے
تے دجیاں دے مقدمے بولو انجی ہے نا پر میں صدقے جاواں یوسف نبی آندے نے میں یوسف ہاں میرا پرا بنیامین ہے قد من اللہ علینا ساڈے تے اللہ نے احسان کیتا ہے اسی کٹھے ہو گئے ہاں تے میں تخت تے بیٹھ گیا تواڈے کولوں کھوہ چوں نکل کے جیلاں کٹ کے ماراں کھا کے اج میں وزیر خزانہ کیوں ہاں مینوں اینی عزت کیوں ملی ہے انہو من یتقی و یصبر جڑا بندہ متقی بن کے رہے اپنے عزم دا پکا رہے اللہ انہوں عزت دے دیا کردا ہے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا کیوں بھی گل سمجھ رہے ہو نا ماشاءاللہ جلسہ ہونا ہے محترم امیر صاحب بھی آئے ہوئے نے اور نال نال ربانی صاحب تے پھر کیا دل عزیز خطیب نے ماشاءاللہ ایتے خدا دی قسم قرآن پڑھ دے لہرا آ جاندیاں اللہ قبول فرمائے میں عرض کر رہا سا اللہ دے قرآن تے غور کرو اودیاں محبتاں قرآن دیاں دل چ بٹھاؤ رب پاک کی کہہ رہے ہیں اے ویکھیا جے روحا ما بینہم دی تصویر میں آ گیا تے میں چھوٹے بھائی نو کیا چل یار تو تقریر کر آندا چل تسی آ گئے تسی تے جے لگدی ہوئے اپنے مولویاں دی پھر یہ فیصلہ نہیں سی ہونا پھر یہ تقریر دا فیصلہ نا توبہ یا اللہ توبہ توبہ جتے لگ پہ مولویاں دی خدا پناہ ہیں جی پھر یہ فیصلہ قدم نہیں سی ہونا یہ یک جیتی ہے جمعیت علی حدیث دی ماشاءاللہ تو برحال میں عرض کر رہا سا اللہ پاک دا قرآن سن گے میں کہہ رہا ہاں آبی نال دھیان نال گلاں چن سن جا یہ دو ہتھیار کول رکھ وہابیاں ایک پکا راہ ایک متقی بن جا مسلیاں تے سوار راہ راتاں تیریاں کیویں گزردیاں ہون یبیتون لربہم سجدا و قیاما کہ تیرے دن کے میں گزر دے ہون وَعِدُّوا لَهُمْ مَسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ تیرے دن کے میں گزر دے ہون تو دن گزار دا ہوے کوڑیاں تے کی مانا جنگ دیاں تیاریاں تے رات گزار دا ہوے مسلیاں تے رحمت قریب آندی جائے گی انہیں کی وعدہ کیتا ہے ان رحمت اللہ قریب من المحسنین اللہ پاک دا قرآن کنیاں رحمتاں نال آ رہا ہے آسن گل دھیان نال بڑی محبت دی گل ہے پیار دی گل ہے رہ نہ جائے اس وقت دی قدر کر اے وقت بغیر گل نہیں بندی جے نماز دا وقت آیا ہے تے آقا نے کی آکھیا ہے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا اے نماز دا ٹائم متعین ہے انہاں ٹائماں دی قدر کرو تے جے رمضان دی گل آئی ہے مہینے دی تے شہر رمضان الذی انزل فیہ القرآن اور رب نے پھر کی آکھیا ہے فلیصمہ فمن شہد منکم الشہر فلیصمہ جے حج دی گل آئی ہے تے الحج اشہر معلومات جے زکات دی واری آئی ہے وآتو حقہ یوم حصادہ اللہ پاک نے فرمایا ہے انہاں گھڑیاں دی قدر کر جدوں سین میں اگے بیٹھنا ہے اے نوجوان او تو ویڈیو سننا ہونا ہے تو سین میں وینا ہونا ہے تو بے حیائیاں وال جانا ہے تے وقت دی قدر نہیں کردا اینا پیارا وقت کتھے گزار رہی ہے اوے او وقت دیاں گھڑیاں جدوں آقا آندا ہے کوئی گناہگار میں لکیر پھیر دیا ہے کوئی گناہگار میں خطے تنسیق کھینچ دیا ہے کوئی گناہگار میں خطے تنسیق کھینچ دیا جدوں آقا آوازاں ماردا ہے کوئی بے اولاد میں ہیرا دے دواں جدوں آقا آوازاں ماردا ہے کوئی بھکھا میں روٹی دے دیا اٹھو میں واجاں مارنا اس قیمتی وقت دی قدر کرو
सारे दरबार मुश्किल कुशा اے خدا ताले हदीस زندہ وقت دی قدر کر آ جاؤں دروازہ ہی کھلا جی آ جاؤں دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری تے جو دن گزرن نیڑے نیڑے اوے اجل تیاری تیری نوجوانا تو بھی سن رہا ایویں مینوں کسی بندے نے بار بار کہا ہے کہ تانوں اج فرمائشاں نے میں چلو پوری کر دینا اور نوجوانا قدر کر وقت دی او کتے چڑے جوہاڑی بیجل اے میری یوتھ فورس کتے چڑے جوہاڑی بیجل او کریاں ناج لے آؤں تے پھگن چیتر جو بیج رلاؤں او معاملہ پلے ہوئی پاؤں تے بابیو تسی بھی سن لو کالے وال جب گئی ہوئے تے موت سنے آئی آیا او کر کچھ فکر قبر دا بیلی او کیوں گل کھیڈے ہی لایا انی قدر کرو تسی تے بڈھے ہو نا ایک صحابی دی لاتی ایک سی لاتی ایک نبینا آ گیا کیتے جاؤ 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 اور جب بھی تو نبی نے تو معاف کیتا نہ آ گیا رب نے آخیا عذر والے معاف کیتے جاؤ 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 اور جب بھی تو نبی نے تو معاف کیتا کیا پیاریا سانو نال لے جا نبی نے کیا سانو نال لے جا حضور فرماندے نے تینوں تے دستا نہیں جہاد کیویں کریں گا لڑیں گا کیویں اگوں آندا پیاریا لڑاں گا نہیں جدوں دشمن بندے گنے گا میں ایک ود جاواں گا الجہاد الجہاد لبیک لبیک الجہاد الجہاد لبیک لبیک مرکزی جمعیت اہل حدیث سلطان المناظرین حکومت المشرکین آئیے میرے بھائی پیار نال ذرا میں تیری محنت کرنا اپنی محبت دا اظہار میرا کم ہے تے میں تے جڑاں والا اے جڑاں والے مینوں ٹلوں دسدا نہیں نہ پیا اللہ دی قبر روشن کرے میرا عبد الواحد ٹلوں ہے میرے کئی پیارے کئی میرے محبوب ساتھی لبن نہیں دے اج یا اللہ انہاں نو اعلی درجہ نہیں تے میں تینوں کی کہہ رہا ایک وقت دی قدر کر دین دا پتہ کوئی نہیں وقت گزر جاندے نے کڑیاں گزر جانیاں نے نبی پاک نے حد مکائی ایک صحابی دا موڈا پکڑ لیا میں صدقے جاواں جی کردا نبی پاک دی نقل مار کے گناہ معاف کرا لاں ہاں جی آپ نے موڈا پڑ کے آکھیاں ہلا کے اے میرے عبداللہ بن عمر کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل وعد نفسك في اهل القبور نبی پاک نے فرمایا میرے عبداللہ دنیا تے انجرا جویں مکان کرائے لیا ہوندا ہے کن فی الدنیا کأنک غریب دنیا تے میرا میر تیرا میر پیار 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 صوبوں کی زندگی آنکھو آنکھو صوبی صاحب آنکھو قائد صادق میر ہو اسلام کا بے بخت پیر اسلام کا بے بخت پیر ماشاءاللہ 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 تیرا میر تیرا میر بڑی جمعیت عربی پاکستان صوبوں کی زندگی مرکزی جمعیت عربی پاکستان کیوں بے ٹھیک ہے نا اللہ پاک نے مہربانی فرمائی ہے جے پئی کدی نہ جی کرے تے لاہور بھی نہ جان ہیں جی نہ طبیعت منے تے بڑے بڑے شہراں نوں کہن میں نہیں جانا
تے جے تبیت منل جڑاں والے آ جان اللہ پاک محترم دیاں محنتاں قبول فرمائے میرے ساتھیو بیٹا بیٹھ جاؤ جدے دے میاں ترس آ جائے وہ دفتر دے منڈے کھچ کے لائے نے ماشاءاللہ کہ امیر صاحب جڑاں والا تواڈے انتظار وچ ہے یہ پورا جڑاں والا رب دے فضل و کرم نال مرکزی جمعیت دا خادم ہے ٹھہرو ٹھیک ہے نا ہاتھ کھڑے کر کے کہو ذرا پیار نہ آڑے بابے نے بابا ہاتھ کھڑے کر بابا بندہ بن جا ماشاءاللہ میں عرض کر رہا میرے بیٹا اللہ پاک دے فضل و کرم نال چلو بیٹا بس ماشاءاللہ پوری سیاست ایک گل بڑی ایک مولوی سی باواں کھڑیاں کر کے کھڑا کیا نا ظالموں قاضی آ رہا ہے نالے باواں کھڑیاں نالا کے قاضی آ رہا ہے آخیا نا بولو ظالموں تے میرے امیر محترم نے فرمایا اے چنگا قاضی ہے انہیں ایک دن بھی نہیں آخیا ظالموں اسلام آ رہا ہے اللہ پاک دے فضل و کرم نال اللہ پاک دے فضل و کرم نال اللہ پاک دے فضل و کرم نال اے جماعت غالب آ کے رہے گی اللہ پاک دا قرآن کہہ رہا بھائی تھوڑی جی میں تواڈے اگے منت کرنا ایک وقت دی قدر اے دو تین گلاں نے تسی کارکن ہو ورکر ہو میں تہاڈا خادم ہاں تے امیر محترم دے آن تو بعد میں تو عادی نہیں تقریر کرن دا بہرحال دو تین باتاں ضروری نے ایک گل لکھ لو کہ آدمی مایوس نہ ہوئے تے غافل نہ ہوئے جڑیاں قوماں مایوس ہو جان یا غافل ہو جان تے جو دو بیماریاں کٹھیاں لگ جان وہ جماعت کامیاب نہیں تیرا کام میں حل چلانا رب دا کام میں پھل لانا ایک کدی نہیں ہو سکتا کہ اللہ تیریاں محنتاں ضائع کرے اللہ پاک فرماندے نے تو وقت دی قدر کر وقت دی قدر نبی پاک وقت دی انی قدر کر دے سن امی عائشہ صدیقہ فرماندیاں کوئی وقت خالی نہ ہوندا اللہ دے ذکر تو کوئی وقت خالی نہ انی قدر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ امرسر اسٹیشن تو ٹانگے تے بیٹھے ایک واقعہ لکھا پڑھیا ہے ٹانگے تے تشریف فرما تے نال ایک پنڈت بھی بہ گیا مولانا نے پڑھیا سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وانا الی ربنا لمنقلبون اور دعاواں پڑھیاں فرمان لگے پنڈت جی تسی بھی کچھ پڑھو اللہ جو تواڈے مذہب نے سکھایا ہے تسی بھی پڑھو پنڈت چپ اسلام ایک ایک منٹ دی قدر کرواندا ہے حتیٰ کہ میرے نبی پاک نے فرمایا ہے جے پاڑیاں تانوں چڑھدا ہوئے برندیاں وال جاندا ہوئے تے اللہ اکبر کہہ کے جاندا ہوئے جے ہیٹاں نوں آوندا ہوئے جے سبحان اللہ پڑھ کے آوندا ہوئے ایک ایک منٹ دی قدر ایک ایک وقت دی قدر بھائی جان ایک ایک سیکنڈ دی قدر ایک ایک گھنٹے دی قدر ایک ایک دن دی قدر اج قدر کرو وقت دی قدر کرو پیر جما کے اٹھو کوئی طاقت تہاڈا مقابلہ نہیں کر سکے گی ایک منٹ بیٹا میں چند باتاں کر کے انشاءاللہ العزیز کوئی طاقت تہاڈا مقابلہ اسی امیر محترم تشریف فرما لے انہاں دی پالیسیاں واضح فرمان گے اسی اللہ دے فضل و کرم نال جماعت نو ایک کرن دی خاطر
ਸੁਲੋ ਦੀ ਖਾਤਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਸੀਂ ਤਿਆਰ ਹੁੰਨੇ ਆ। ਜਿਹੜਾ ਵੀ ਰੁੱਸਿਆ ਹੈ ਸਾਨੂੰ ਦੱਸੇ ਰੁੱਸਿਆ ਕਿਉਂ, ਰੋਸਾ ਛੱਡ ਦੇਵੇ ਅਸੀਂ ਉਹਦੀ ਖਾਸ਼ ਪੂਰੀ ਕਰ ਦੇ। ਜੇ ਆਖੇ ਪੈਸੇ ਉਹ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਗਏ ਪੈਸਿਆਂ ਤੋਂ ਉਰਾਂ और बोलो दे सही ना। हाँ जी हजरत, मसलन अजकल माड़े माड़े रस्से हुए ने हाफिज सईद साहब अपने मोहतरम ने जेडे उन्होंने वल ने सानू किसी को भी नहीं इंशाअल्लाह बड़ा कुछ जानते ने। असी कहने ये रोसा दूर होना चाहिए, वो जिहाद का काम करते ने। असी आने जमीयत नाल रल जान, जमीयत नाल मिल जान, शोभा जिहाद भी उन्हां दा, मरकज त्याबा भी उन्हां दा, सारे मुअस्सक भी उन्हां दे, पैसे भी उन्हां दे, सवारियां भी उन्हां दियां, गड्डियां भी उन्हां दियां, ते शोभा जिहाद दे अमीर भी हो। लेकिन जमात दो टोटे ना कर। कहंदे फलाना बंदा बड़ा नेक है, गुनाह नहीं करता। जमात दो टोटे करना वड्डा गुनाह होर है ही कोई नहीं। आओ मैं अर्ज करा, जमात एक होनी चाहिए क्योंकि ये वुस्ते कल्ब है कि नहीं। राणा साहब ठीक गल है, अब बाबिया बोलिया ठीक है ना, तुसी समझदार हो, डेरेदार हो। जड़ी मैं गल कह रहा सुन लो। मैं कहना कि वुस्ते कल्ब का मुजाहरा किया है, मुहब्बत नाल किया है, कोई ताना नहीं मारिया, जात से कोई हमला नहीं किया, करदार से हमला नहीं किया। तारीफ करके कहने कि जमात नूं हर बंदे दी लोड़ है। लो तुसी आंदे हो, एक दिन मैं तकरीर करन गया साहिवाल दे कोल पिंड, ते दिन बड़े ठंड दे, रातां ठंडियां बड़ियां, ते मसीते बंदा कोई ना, ते मैं कल्ला ही मौलवी उत्थे, थोड़े 3-4 बंदे। मैं आख्या जलसा किनू सुनावांगा। मैं उत्थे पहुंच गया, अचानक मौलवी अब्दुल समद आ गया। मैं आख्या भाई तेरा भला होए तेरा भला होवे परदेसिया है। जिसले आया ते मैं आख्या हजरत लो बयान करो। लो जनाब नज़मां पढ़ियां मसीत भर दी थी। मैं आख्या भी जमात नूं तेरी भी लोड़ है, क्यों भी जमात नूं हर फर्द दी लोड़ है, हर कुव्वत दी लोड़ है, हर सोच दी लोड़ है। ये सारियां सोचां जो मजमूई हो जाएगी, इज्तमाइयत हो जाएगी, फिर इंशाअल्लाह फिर अब मुक्का होएगा। अल्लाह दे फजलो करम नाल मेरे अमीर ने कभी सोचा ही नहीं, अपनी बरतरी मुंह ते बहल गल नहीं करनी मुनासब, कभी सोचा ही नहीं। अज असी दावत देने तानू इत्तेहाद दी, लेकिन बात सुन लो ध्यान नाल, गल्लां वर्करां नूं कहण दी खातर कर रहा सां कि खुदा दा वास्ता दे जिन्हां लोकां ने वक्त दी कदर कीती है, अल्लाह पाक ने की आखिया है। आ सुनना ध्यान नाल, चंद आयतां पढ़ दवां, तुहाडी खासी मेरी भी गल है, कुरान पढ़िया अल्लाह शफा अता फरमाएगा। आ चंद बातां अल्लाह पाक ने कहा है, मन अमिला सालिहम मिन ज़करिन औ उनसा व हुवा मुमिन फलनुहयियन्नहु हयातन तय्यिबा। अल्लाह पाक दा कुरान कह रहा है, मन विच मर्द भी दाखिल है, औरतां भी दाखिल ने, आला भी दाखिल ने, अदना भी दाखिल ने, अमीर भी दाखिल है, ममूर भी दाखिल है, सारे काले गोरे दाखिल ने। अल्लाह पाक ने कहा है, मन अमिला सालिहम मिन ज़करिन औ उनसा, जड़ा मर्द होवे या औरत होवे वो नेक अमल करे, लेकिन होवे कि वहुवा मुमिनुन, नाल मोमन भी है। अल्लाह पाक ने किया है, फलनुहयियन्नहु हयातन तय्यिबा, असी ओदी जिंदगी पाक कर देने। बोलो ओदी जिंदगी पाक कर देने। ओदा बैठना पाक, ओदा उठना पाक, ओदा टुरना फिरना पाक, ओदियां सोचां पकीज़ा, ओदी जिंदगी दे निशानियां की ने। वा इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना व इज़ा खातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना
لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا و مقاما. اللہ پاک نے فرمایا جنہاں دیاں زندگیاں پاک ہو جان انہاں دیاں ٹوراں بھی سونیاں, انہاں دی گفتار بھی سونی, انہاں دی گفتگو بھی سونی, انہاں دے قول کہو جے نے للناس حسنا, انہاں دیاں باتاں پیاریاں ہو جاندیاں نے, اللہ نو اینے مقبول ہو جاندے نے. تاں تے اللہ آندا حیاتن طیبہ, انہاں دی زندگی پاک ہو جاندی ہے, انہیں مقبول ہو جاندے نے. تاں تے اللہ آندا حیاتن طیبہ, انہاں دی زندگی پاک ہو جاندی ہے. مشرک پلید ہوندا ہے تے موحد پاک ہوندا ہے. بولو بولو بولو, کیونکہ طیب دی ضد خبیث ہے. اللہ پاک نے کہا ہے لا یستوی الخبیث والطیب ولو اعجبک کثرۃ الخبیث. اللہ دا قرآن کہہ رہا ہے جڑا پاکیزہ ہے تے خبیث ہے اے برابر نہیں, اور طیب تے خبیث بولو برابر قطن نہیں. پاویں تجب ڈال دوے تانوں کوئی خبیث اپنے روب دبے نال پھر بھی برابر نہیں. اللہ نے کیا ہے جڑے طیبین نے, جڑے موحدین نے, جڑے نمازاں پڑھن والے نے, نیکیاں کرن والے نے, عزماں دے پکے نے, میداناں دے پکے نے, پیاراں دے پکے نے. اللہ پاک نے کیا ہے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ. اللہ پاک دا قرآن دعائیاں دے کے کہہ رہا ہے. آپ محبتاں نال گل سنو دھیان نال. اللہ پاک فرماندے نے جڑے طیبین نے, موحدین نے, مومنین نے, متقین نے, اللہ پاک نے کی فرمایا جدوں انہاں دی روح پرواز ہوندی ہے تے ملائکہ آ کے کی آندے نے سلام علیکم. سبحان اللہ سبحان اللہ. روح پرواز ہوندی ہے تے ملائکہ آ کے آندے نے السلام علیکم. جناب کنی عزت ہے, کنا احترام ہے. سلام علیکم. جڑے پکے پیراں دے نے, لوٹے نہیں, ادھر ادھر جاندے نہیں. لوٹا پاویں سونے دا ہوئے, چاندی دا ہوئے, مٹی دا ہوئے, مسیت دا ہوئے, گھر دا ہوئے, لوٹا لوٹا ہی ہوندا نا. ہاں جی, میں عرض کرنا چاہنا جڑے پختہ نے, پکے نے, اللہ پاک نے کی نعمتاں دتیاں نے. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ. آقا فرماندے نے پکیاں دا مول اینا ہے, ملائکہ آ کے سلام بھی کردے نے تے نالے جنت دی ٹکٹ بھی دیندے نے. آ سننا آخری باتاں اللہ پاک دا قرآن کہہ رہا ہے یا ایتھا النفس المطمئنہ. فرشتے آ کے آندے نے اے مطمئن جان. دو بندے ہمیشہ بے سکون رہندے نے, دو بندے ہمیشہ بے سکون رہندے نے, ایک زانی ایک مشرک. ایک زانی ایک مشرک بہت بے سکون رہندا ہے. زانی تے مشرک دے دل وچوں اللہ دی یاد نکل جاندی ہے. جڑا زانی تے مشرک ہے یہ دوویں ہر ویلے بے سکون. تاں دے رب نے کٹھے جوڑے نے الزانی لا ينكح الا زانیۃ او مشرکۃ والزانیۃ لا ينكحها الا زان او مشرک. یہ دو بندے ہمیشہ بے سکون ہوندے نے. مشرک کلمہ بھی پڑھ لے پھر بھی غیراں نو حاج تروا کہندا ہے, غیراں نو مشکل کشا کہندا ہے, غیراں نو داتا کہندا ہے, غیراں نو غوث کہندا ہے, غیراں نو مشکل کشا کہندا ہے, حاج تروا کہندا ہے. اور زانی ہے زانی جنوں زنا دی بیماری لگ جائے, او دی شادی بھی ہو جائے پھر بھی کئیاں دے کنڈے کھڑکاندا ہے. اللہ پاک نے فرمایا انہاں دے دل مطمئن نہیں ہوندے. مطمئن دل کدوں ہوندے نے؟ الا
بذکر اللہ تطمئن القلوب. آقا فرماندے نے جنہ مینوں یاد کرنا ہے میں انہاں دے دلاں نوں سکون دے چھڑنا ہے. جو دلاں نوں سکون ہوندا ہے تے ملائکہ آ کے کی آندے نے جان کڈن دے وقت یا ایتھا النفس المطمئنہ. اے مطمئن جان اے مطمئن جان میرا ہی پیار ہے. گل پیار دیا چھلان ہے پیار دیا تھاپنا نے. اے مطمئن جان کیوں جی مطمئن ہوں نا موحد تے مشرک بڑا ہی بے سکون. قصور گیا نہیں گل بنی چل امام بری کول نہیں بنی چل ملتان. سبحان اللہ. اتوں نہیں گل بنی چل لاہور. اتوں نہیں بنی کتے ہور کتے ہور کتے ہور کتے ہور. تے مواد نہ پگائے نہ تو جانے تیرا کم جانے. اینو اینا اطمینان ہوندا ہے. اے دا عقیدہ کی ہے اولاد رب دیندا ہے زندگی موت رب دیندا ہے مصیبتاں رب کلدا ہے. ما صاب من مصیبت الا باذن اللہ. آقا فرماندے نے آواز پھر ان لوکاں واسطے ہوندی ہے. فرشتے آندے نے گل ختم کر دی ہے احترامن یا ایتھا النفس المطمئنہ. اے مطمئن جان ارجعی چل چلیے. کتنے پھسے آئے تے مصیبتاں چ چل سکون جگہ چلی. الی ربک تیرے رب ول چلیے راضی ہو جا تیرا آقا سائیں بھی تیرے تے راضی ہے. آواز آندی ہے لے آؤ جی اللہ لے. فرمایا فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ انجی کرے اللہ یہ مقام عطا فرمائے. اللہ تھوڑی گزارش نو قبول فرما لے کیونکہ خطبہ کافی نے محترم تشریف فرما نے تے اینا بھی جڑا میں ٹائم لیا نا بڑا دل نو دلیر کر کے. اللہ پاک محنت قبول فرمائے. واخر دعوانا الحمدللہ رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یہ تقریر آپ ہمارے یوٹیوب چینل اقرا وائس سے سن رہے ہیں. اس کے علاوہ مزید پرانی تقاریر سننے کے لیے ہمارے یوٹیوب چینل اقرا وائس کو سبسکرائب ضرور کریں. اقرا وائس. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.